نبی دا اویس آیا جے ذرا سرکار نو بھیجیا جے میں بیکھنے آیا اما آچا فرما دیا بے اونا والے آل بے سرکار دے گھر کوئی نہیں خواجہ ویس دی چیخ نکل گئی عرض کی تھی اللہ کیڑا گناہ ہو گیا ساری عمر اڈی کا کردہ رہے آؤ جامع گئی اور بیخ کے آوانگا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب الاحترام موجود محترم علماء کرام سنخانان رسول انتہائی موجود محترم حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع انتہائی موجود محترم جناب ٹھیکیدار محمد خلیل صاحب دی والدہ مرحومہ مغفورہ حافظ عثمان صاحب دی دادی مرحومہ دنیا تو وصال کر گیا اسی سارے انہاں دے سالے ثواب دے واسطے حاضراں دعا ہے کہ رب تعالیٰ نبی پاک دی امی جان دا صدقہ مائی صحابہ دے درجات دی بلندی فرمائے انہاں دی قبر نو اللہ کریم منور فرمائے میرے تو قبل آپ احباب نے حضرت علامہ حافظ محمد قمر سجاد سیفی صاحب تو حافظ محمد عثمان صاحب تو مائی صحابہ دی زندگی دے چاند لمحے سماعت فرمائے جناب محمد ایوب صابر صاحب نے اپنی حسین آواز دے اندر نبی پاک دی مدحت نو آپ احباب تک پہنچایا علامہ قاری سرور صاحب بھی تشریف فرما دی اسی اپنے اسلاف دا جدو ذکر پڑھنے ہیں ساڑھے بزرگ انہوں نے یقیناً راتہ مسلح تے گزر دیا سن دن روزے دی حالت
حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جدو وصال پاک دا وقت آیا نا، آپ نے اپنے بیٹے نو فرمایا کہ بیٹا اج اس چارپائی تے میں وصال کرن لگا، جس مقام تے میری روح قبض ہون لگی نا، اس جگہ بیٹھ کے میں زندگی 7000 مرتبہ قرآن مجید پڑھے آئے۔ اس قدر قرآن مجید فرقان حمید دی تلاوت کرنا ہی۔ گرامی قدر حضرات، قرآن بڑا وفادار ہے۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ دی قبر تے جا کے دیکھ لو، بابا فرید دی قبر نور تے جا کے دیکھ لو، چورا شریف چلے جاؤ، گلڑا شریف چلے جاؤ، سیال شریف چلے جاؤ، کسی بھی بزرگ دے آستانے تے رات 2:30-3 بجے بھی چلے جانا، تُس جا کے دیکھو گے جڑے دنیا تے قرآن پڑھ دے رہے انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ قرآن بڑا وفادار ہے، جڑا ادھر نال پیار کرے ایک قبر چتے حشر چ بھی ادھر نال پیار کر دے۔ بھائی صاحبہ ساڑھے یقیناً بہت پرہیزگار اور رسن، اللہ کریم انہوں نے عملان دی بہترین جزا انہوں نے عطا فرمائی۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں عظمت والدین دے حوالے نہ تلاوت کی تھی۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا رب، تو سن ایک بعد حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کام کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے آجے۔ بھئی والدین تے اولاد احسان کس طرح کر سکتی ہے؟ اگر بیٹا اپنی ماں دے قدم دباوے، اپنے ابو دا حال پوچھ لوے، اپنے ابو دی خدمت کرے، تو کیا اولاد اپنے ماں یا باپ تے احسان کر رہی؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن مجید چ بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ قرآن مجید چ اللہ کریم نے فیصلہ فرما دیتا، فرما هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ بچپن تو لے کے تے ماں دے شکم تو لے کے تیری جوانی تک جڑی تیری ماں نے تیرے تے احسان کیتے نا، اللہ فرماندہ کو نہ احسانات دے بدلے جو ہن تو انہاں تے احسان کر۔ اگلا سوال یہ بھی کہ کیا اولاد دا احسان ہے کہ اپنے ماں باپ دے احسانات دے بدلے چ احسان کرے؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما طواف کعبہ فرما رہے، آپ دے نال ایک نوجوان اپنے کندھے تے مائی نو اٹھایا تے طواف کعبہ کروا رہا، کہنے لگا اے حبر الامہ، اے اس امت دے سب تو بڑے عالم، تسی نبی کریم علیہ السلام دے چچا دے بیٹے بھی ہو، حبر الامہ ہو، ترجمان القرآن ہو، قرآن مجید دے پہلے مفسر ہو۔ حرم کعبہ تسی تے میں کھڑے ہیں تے ذرا ایک مسئلہ تو سو، فرما بیٹا پوچھ کی پوچھنا چاہنا ہے؟ کہنے لگا آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، تے میں اپنی ماں نو 6 میل دور مکے تو اپنی کندھے تے اٹھا کے طواف کعبہ کران لے کے آیا۔ تے حضور تو انہوں پتہ ہے عرب وچ گرمی بڑی پیندی ہے، تے عرب دے گرم پتھر کہ جنہ دے اوپر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او گوشت دا ٹکڑا کباب بن جائے، اتنے گرم پتھراں تے 6 میل ٹر کے اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے میں طواف کعبہ کران لے کے آیا، تے کیا میں آج اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ ابن عباس اس نوجوان نو فرماون لگے ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی جی حضور میں اپنی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے ارشاد فرمایا تینو جنم دین لگے ہیں جڑی تیری ماں نو درد جھٹکے لگے سن، اج ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ کون ماں دے احسان تے کون باپ دے احسان دے بدلے دے وے؟ سارے عمل کر کے ساری زندگی خدمت کر کے جڑا تیری ماں نے تینو دودھ پلایا نا، اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہو سکتا۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، انہاں تے احسان کر۔ علامہ قاری سرور صاحب، علامہ قمر صاحب، یہ احسان کیے
جدو بچہ پیدا نہیں نہ ہوتا تے نوجوان بچی دی شادی ہوئے تے او دعاواں کر دی یا اللہ منو بیٹا عطا فرما جیدی اولاد ہے صرف انہوں ہی اولاد نہ پیار نہیں جیدی اولاد نہیں انہوں بھی پتر نہ لی پیار ہے او دعاواں کر دی منو پتر عطا فرما انہوں پتہ لگ گیا نا کہ فلان دربار تے جائیے تے دعا قبول ہوندی ہے تے اوتھے چلی جاندی ہے علماء تے بزرگاں کل جا کے وظیفے پوچھ دی منو کو وظیفہ دیو منو کو تعویذ دیو اللہ منو پتر دے بے حالانکہ انہوں پتہ ہوتا ہے کہ جدو بیٹا آوے گا تے منو تکلیف بھی بڑی ہوئے گی میں ان دی پرورش بھی کرنی منو راتاں بھی جاگنیاں پہن گیاں مگر پھر بھی کی کہہ دیئے منو پتر عطا فرما تے جدو بچہ آ جائے تے ماں 9 مہینے تک اپنے شکم چو اٹھا کے کیڑی کیڑی تکلیف ہے جڑی ماں برداشت نہیں کر دی اپنے کھان پین دا پرہیز کر دیئے کہ میرے بچے نو کدھر تکلیف نہ ہوئے بڑی تکلیف نہ جنم دے کے بچہ گود چاہے تے ماں پچھلیاں ساریاں تکلیفاں بول جاندی ہے جدو گود چاہ جائے سارے پیار کر دے پر جدو بچہ چیخ مار کے روے نا او دو باپ دادی نانی تایا پھپھو چاچے پیار کرنے والے منہ چومن والے سارے کہندے ماں نو اکھیں چپ کراوے پھر ماں چپ کرا دیئے رات نو روے نا تے ماں گود وچ بٹھا کے تے تھپکی دے کے سلا دی جدو سو جائے تے ماں گود وچ لے کے بیٹھی رہتی ہے جاگ دی نہیں دی کہ میں ہل گئی تے کدھر اٹھ کے روے نا ساری رات گود وچ بٹھا کے تے ماں بیٹھی رہتی ہے آپ نہیں سوندی احسان ہے نا جدو جوان ہو جائے بڑیاں مصیبتاں نہ جوان کر دی تربیت کر دی تے جوان ہو کے بھی کدے بچہ گھر لیٹ آوے نا میں آگے جا کے انشاءاللہ ایک اللہ عرض کرانگا میں تھوڑا جا بس ہو وَبِالْوَالِدَيْنِ احسانا کام تو لیٹ ہو جائے نا سارے کھانا کھا لین باپ بھی بہنا بھی امی کھانا نہیں کھان دی کاری صاحب باپ کہوے نا تو کیوں نہیں کھان دی تے کہن دی میں نو اجے پوکھ نہیں حالانکہ خیال ہے ہوندہ کہ میرا پتر آوے گا تے پھر کھاواں دروازے چا بیٹھ کے اڈیکاں بھی کر دی کہتے پتر کو غلطی ہو جائے تے باپ ماں نو ڈانٹ دے تے جھڑکا مار دے یہ تیرے لاڈ نے جنہیں انہاں نو خراب کر دیتا ہے تے چپ کر کے ساریاں باپ دیئے جھڑکاں برداشت کر لیندی کیوں کہ ایدہ غصہ میرے تے نکل جاوے پتر نو کچھ نہ آکھے راتاں جا کے گزار دیں دی زندگی دیاں بچہ بیمار ہوئے تھے ماں دی جان نکل جان دی کون دے وے ماں دے احسانہ دے بدلے اور ایک دو مقام نہیں کہ جتھے رب بار بار فرما رہے کہ انہ تے احسان کر آئیے سنیے قرآن اللہ کتھے کتھے انہ تے احسانات دا ذکر فرما رہے اللہ کریم نے رضا فرما وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ تمام آیات اللہ اپنی عبادت دے نال ماپیاں دا ذکر فرما رہے اللہ فرما دے وَبِالْوَالِدَيْنِ احسانا احسان کر کیوں فرما رہے ادھتے باز کیتی سارا عنوان ہو جائے گا میں تو انہوں ماں دی عظمت دے حوالے نہ دو چار گلہ کرنا قرآن مجید پڑھن دی گل شروع سی نبی پاک جدو معراج کر کے آئے تھے نبی پاک نے فرمایا او جڑے صحابی بیٹھے نا حضرت نعمان بن حارثہ حضور نے فرمایا میں جنت وچ معراج دی شب انہاں نوں قرآن پڑھدا ویکھیا ہے عرض کیتی ہے سید عالم جنت تے عبادت نہیں اتھے نماز نہیں روزہ نہیں حج نہیں زکاة نہیں تلاوت نہیں سخاوت نہیں کیونکہ جنت عملہ دی جزا ہے اتھے عمل نہیں ایک کیوں اتھے قرآن پڑھن گے
میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ایک کوئی یہ جڑا جنت بھی قرآن پڑھے گا وہ میرا غلام نعمان بن حارثہ فرما کیوں ماں دی خدمت بڑی کردہ ہے. علماء دی موجودگی میں ایک بہت بڑا جملہ عرض کرنے لگا. میں ویسے تے حدیث پڑھی وہ بھی یہ دی دلیل ہے مگر میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے. ایوب صاحب میں کہنا چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا. ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا. اس تو بعد جتنے بھی مرتبے ہیں انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا. دنیا دا مرتبہ تے ایک سائیڈ تے طریقت روحانیت دا بھی مرتبہ اس ویلے تک نہیں ملتا جب تک وچ ماں دی دعا شامل نہ ہوئے. میں ادھر تے جانتا آپ احباب نے گزارش عطرد کرنی ہے. گرامی قدر حضرات سب تو بڑا مرتبہ تے مقام سید و تابعین صحابیت و بعد خیر و تابعین حضور خواجہ خواجگاں فنا فی رسول امام العاشقین حضرت سیدنا خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ نے ہوتا ہے نا. تسی سبحان اللہ نہ بولے تو انہوں کدھر نظر نہ لگ جائے. ختم شریف دی ماپلے جنی وار تسا سبحان اللہ فرمانی ہے نا مائی صاحب نو اونی وار ثواب جانا ہے. جی ہاتھ چکو تو ٹھیک ہے نہیں چک دے تے نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو میرا مزاج ہی نہیں انہی ڈیلی سبحان اللہ میں نو تقریر آؤں دی نہیں. تھوڑا اور زور لگاؤ جویں دی تقریر سننی ہے نا اویں دی سبحان اللہ کھوتے میں تقریر سنا دینا. او خواجہ اویس کرنی جی دے بارے میرے نبی صحابہ نے فرمایا جنہوں میرا اویس ملے او دے کلو اپنی بخشش دی دعا کروایا جائے. نبی پاک صحابہ نے فرما رہے جڑے پہلے ہی بخشے نے او صحابہ جنہ دے گھوڑے دے پیر دی دھوڑ دے برابر کائنات کو غوث دے کتب تے ابدال نہیں ہو سکتا. کائنات دے سارے صحابیت و مقام دے بعد والے کٹھے کر لئیے کہ صحابی دے گھوڑے دے نک وچ جڑی دھوڑ دا ذرہ پھس جے او دے برابر نہیں ہو سکتے. پر میرے نبی صحابہ نے فرما رہے جنہوں میرا اویس ملے او دے کلو اپنی بخشش دی دعا کروایا جائے. او خواجہ ویسے کرنی نبی پاک نے کتنے عرض کی تھی یا رسول اللہ اویس میں مقام کیوں ملے. میرے نبی نے فرمایا ماں دی خدمت بڑی کردہ ہے. ان تسی پوچھو گے آسی صاحب کیا صرف ماں دی خدمت نہ لیے مرتبہ مل گئے. او ویسے کرنی جڑا عبادت اتنی کر دے کہ ایک بندہ کہندا میرا دل کیتا میں زیارت کر جاواں. میں جدو پہنچیا تے فجر دی نماز دا ویلا صدیق در صاحب تے حضرت خواجہ ویسے کرنی اس ویلے فجر دی نماز پہ پڑھ دے. میں سوچیا چلو فجر پڑھن گے نا تے پھر ملاقات کرنے آ. فجر دے بعد آپ تلاوت قرآن مجید کر دینے. میں سوچیا چلو تلاوت کر لیں تے پھر ملیں گے. اشراق دی نماز دا ویلا ہے آپ نے اشراق پڑھی. اشراق دے بعد خیال ہے چلو ہن ملن گے. آپ نفل پڑھ دے رہے. چاشت دا ویلا آ گیا چاشت دے نوافل پڑھے. آپ فرماتے نے ہن خیال ہے چلو ہن ملن گے. پھر تلاوت کر دے رہے. ظہر دی نماز دا ویلا ہو گیا ظہر پڑھی. میں سوچا چلو ہن ملیں گے. ظہر تو بعد عصر تک آپ پھر تلاوت کر دے رہے. عصر پڑھی. عصر تو بعد مراقبہ کیتا. مغرب دی اذان ہو گئی. مغرب پڑھی. پھر اوابین دے نفل پڑھے. پھر عشاء ہو گئی. عشاء پڑھ کے میں سوچا چلو ہن ملن گے. عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلاں چ گزار دیتی. تہجد پڑھی. تہجد دے بعد پھر فجر پڑھی. فجر دے بعد پھر اشراق. اشراق دے پھر چاشت پڑھی. تے مسلح تے بیٹھا بیٹھا ہی آنکھ لگ گئی. تے یہ نیند دا ایک جھٹکا لگیا صرف اتنا اس طرح ہویا. تے اپنے آپنو تھپکی دے کے فرمان لگے اینا نہ سویا کر. اینا نہ سویا کر. او ویسے کرنی جدی عبادت دا حال ہے. میرے نبی یہ نہیں فرمایا کہ انہوں مرتبہ راتاں جاگن نہ ملے نے. اے نہیں فرمایا انہوں مرتبہ تلاوت قرآن نہ ملے نے. اے نہیں فرمایا کہ زہد تقوی تے مجاہدات دے نالے مقام ملے نے. پوچھا سونیا مقام کیوں فرمایا ماں دی خدمت دی وجہ تو. پتہ لگیا مقام جنوں ملدا ماں دی دعا نال ملدا ہے. جب تک وچ ماں دی دعا شامل نہ ہوئے عبادت دے نال
مرتبے تے مقام نہیں ملتے. ادھے تے دلائل دیما تے میرے کول بنی اسرائیل دے بے شمار واقعات نے, مگر حافظ عثمان صاحب نے کہہ رہے سن آ ضرور سنایا جے. مرتبے ماما دی دعا نہ ملتے نے. آج جڑی میں گل سناواں لگے میں دو لوگوں دے بڑے پڑھی, ایک امام حسن ایک حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ. انہاں دونوں دے بارے میں یہ واقعہ پڑھے کہ اپنی ماں دے نال بیٹھ کے کھانا نہیں سن کھاندے. ایک دن سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں, حسن تو میرا بڑا پتر ہے, حسین بھی کھانا میرے نال کھاندے نے, تیری باجی زینب بھی میرے نال کھانا کھاندی ہے, تیری باجی کلثوم بھی میرے نال کھانا کھاندی ہے, تو میرا بڑا پتر ہے, 12 سال دی عمر ہوگی تے بیٹا میرا دل کردا تو بھی میرے نال بیٹھ کے کھانا کھایا کرنا, تڑپ جاؤ گے. امام حسن فرمان لگے امی جی میرا بھی دل کردا میں بھی اپنی ماں نال کھانا کھاواں. فرما دیا کھاندا کیوں نہیں پھر؟ عرض کی تھی اماں جی بس ایک خیال ہوندہ کہ میرے تے تہاڈے درمیان کھانے دی پلیٹ ہوئے تے اسے لقمے تے میری نگاہ پہ جائے تے اسے لقمے تے میری ماں دی نگاہ پہ جائے تے میں وہ لقمہ پکڑ کے پہلے کھا لواں کہ میری ماں دی بھی ادبی نہ ہو جاؤے, کہ میری ماں دی بھی ادبی نہ ہو جائے. اور جنہ مرتبے تے مقام لینے نہ ماں دی خدمت تے ماں تے ادب تے ماں دیاں دعاواں نہ لینے. اج نوجوان چاہتے ہیں کہ میں دنیا میں ترقی کر جاواں, مینوں رب مال بھی دے, دولت بھی دے, مینوں رب عزت بھی دے, شہرت بھی ملے, مینوں سارا کچھ ملے, مگر مینوں ماں نوں جھڑک مار کے مل جائے. ادھی رات ویلے اج پتر گھر آوے نا تے ابو پوچھ لوے نا کتھوں آیا ہے. اج دے پتر جو گھوری پا کے ابو ول ویکھدے نے کہ ابو بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. منو رب کعبہ دی قسم ہے, میں ممبر رسول تے خدا دے گھر چ بیٹھا, یہ ساڈے پنڈ دا واقعہ ہے. اور مائی صاحبہ اجے بھی زندہ نے. یہ تقریباً کو اج تو 14-15 سال پرانی میں گل سناواں لگا. میں کسی شہر جو تقریر کر کے رات واپس آیا, ادوں ایک ہی رستہ ہوندا سی پنڈ چ داخل ہوون دا, تے میں گلی چ پیدل جا رہا, سردیاں دی رات کو رات 2:30 بجے دا ٹائم ہوئے گا. تے مائی صاحبہ گلی چ نا دروازے چ بیٹھی گیا, سردی دی رات 2:30 بجے دا ویلا. تے میں رک گیا تے میں اس دور چ میں کہا چاچی جی خیریت نہ رات اس ویلے باہر بیٹھے ہو. تے مائی صاحبہ دو دعا مینوں پتہ کی دیتا, کہندی حافظ جی منڈا اجے کام تو نہیں نہ آیا, اجے کام تو نہیں آیا. جیڑی ماں نوں تسی اکھا کڑ کے ویکھدے ہو نا, تسی کدے رات نو لیٹ گھر آؤ تے اس ماں نو سردیاں دی ٹھنڈی رات وچ تو اج باج نیند تے نہیں آندی, نیند نہیں آندی اس ماں نو. کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے تے عصر دی نماز پڑھی, فرمایا او صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئے. مدینہ طیبہ تو باہر آ کے نبی کریم نے اپنی قمیض دے بٹن کھولے, مشرق وال چہرہ انور کیتا, اپنے سینے تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس نبی پاک لے رہے, صحابہ ویکھ رہے. اگلے دن عصر دی نماز پڑھی, پھر نبی پاک نے فرمایا او مدینہ دی سیر کر کے آئیے. اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ, قمیض دے بٹن کھولے, سینے تو کپڑا ہٹایا, لمبے لمبے سانس میرے نبی لے رہے. تیسرے دن پھر فرمایا او مدینہ دی سیر کر کے آئیے. اسے مقام تے آ کے قمیض دے بٹن کھولے, سینے تو کپڑا ہٹایا, لمبے لمبے سانس نبی پاک لے رہے. تیسرے دن نعرے آ گیا کہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ عرض کی تھی کملی والے آپ ادھر کی ہے. میرے نبی نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. نبی پاک نے فرمایا مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے. اتھے آ کے کھلواں تے نفس الرحمن, مینوں رحمان دی خوشبو آندی ہے. میرے آقا فرمایا مینوں عاشق والوں ٹھنڈیاں ہواواں آندیاں. صحابہ نو خیال آیا کملی والے بچے تے تواڈے پیچھے اساں قربان کر چھوڑے, تن من دھن دیاں قربانیاں اساں لگا دیتیاں, مکہ چھڑ کے یار تیرے پیچھے مدینے سونیا اسی آگے. تے او کھڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جاندے ہو. عرض کیتی یا رسول اللہ کون ہے, کون ہے یا رسول اللہ؟ اولاد والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے, او دے دن روزے چ گزر دینے, اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کی دی کملی والی اور نشانی کی ہے
فرمایا صاحب جدو رات پیندی ہے کدے رات ساری رکوع چ گزار دیندا ہے کدے کہندا اج سجدے دی رات ساری رات سجدے چ گزار دیندا ہے کدے کہندا اج قعدے دی رات ساری رات اتحیات وچ بیٹھ کے گزار دیندا ہے عرض کیتی کملی والیا اور نشانی کی ہے فرماؤ دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کیتی اللہ مینوں شفا دے دے فرما سارے جسم تے شفا آئے ایک ہاتھ تے درہم دے برابر نشان رہ گیا ہے عرض کیتی کملی والیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا گلیاں گلیاں چن جانتا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کر دے نہیں عرض کیتی کملی والیا او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والیا ایڈا عاشق آوندا کیوں نہیں فرمایا او دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے عرض کیتی سونیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج اور اے نبی نو میرا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات بھی کسے نکر چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے سچا ہوئے تے مدینے خبر ہو جاندی خبر ہو جاندی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر ویسے کرنی شام نو اونٹ چار کے گھر ہونا ماں اکھاں تو نبی نہیں سی ماں دا نام سی حضرت بیدار بی بی آکے نہ تیرو دا ماں دے قدم پکڑ کے عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینے جا کے نبی ویکھاں کیسا پیارا جملہ ہے اماں اجازت دے میں تے نبی ویکھاں آج پتر نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا ابو نو پتہ ہی نہیں ہوندا پتر رات کتھے سی انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو کائنات دی سب تو جڑی بڑی عبادت ہے زیارت مصطفیٰ ہے انہیں عبادت کرن جانا ہے پر پوچھ دا ماں کھلوے اماں اجازت ہوئے تے نبی ویکھاں ماں نے روز کہنا بے پترہ تو میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی میں نے کون سنبھالے گا نہ جامی بے پترہ ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جانا ایک دن اونٹ چار کے آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں آج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں جشک دا پامپڑ بڑھاتے ہیں دے اماں میں سنے آئے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بیٹھے رہ دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاں آکے تینوں بھی دساں گا سارا جگ بناونا والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے میں نبی ویکھاں او پتر تے نافرمان بھی ہون تے ماواں نو سونے ہی لگ دے تے جے ہووے فرما بردار ماں نے روندا ویکھیا نا تے قدماں تو پھڑ کے سینے لگا لیا اماں کہنے لگی رو نا تے جا نبی ویکھیا جا نبی ویکھیا اٹھ کے دوڑ پہ ماں کہنے لگی وے دو گڑیاں ٹھہری ذرا 8 پیر لگ دینے مدینے جاندے تے ہوندے 4 جاندے لگ دینے تے 4 ہوندے لگ دینے 8 پیران دا ویلا دینی ہاں دوڑ دا جامی تے دوڑ دا یامی نبی مل پہ تے ویکھامی تے نہ ملے تے اڈی کی نا وے ذرا جلدی آجیں دھیان رکھی پیچھے ماں بھی اڈی کھا کر دیا ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئی ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے بڑی دے تے رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری مل جاؤ گے ادھر خواجہ ویسے کرنے یمن چٹورن لگے تو ادھر مدینے اماں شاہ فرما دیا سرکار حجرے جو باہر نکل گئے دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرمایا آشا میں تیرا باہر چلیاں تے میرا ایک مہمان ہونے بے گا
ایک میرا پرونا آوے گا وہ آوے تو انہوں جان نہ دیوی وہ منوں ویکھن آ رہا تھے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چمکے مدینے والے آ رہے عرض کر دینے کملی والی آ تیرا ویس پہ آئی دوڑ دوڑ کے پیروں ہی چھالے پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی جدو مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چھبدا ہے نکے نکے بچیاں نو سینے لا کے رون دینے فرما دینے بچیاں میں تمہاری عظمت واری جاواں اونا ہواواں وچ سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ہے آکے مدینے دی مٹی چوم دینے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر ہیں بڑے ادب نہ دروازہ کھٹکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کی تھی اما جی کو جو ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما عائشہ فرما دیا میں کتوں آیا ہے عرض کی تھی اما جی یمن چ نبی دا اویس آیا جے ذرا سرکار نو بھیجیا جے میں ویکھنے آیا اما عائشہ فرما دیا بے آنا والے آ بے سرکار تے گھر کوئی نہیں خواجہ ویس دی چیخ نکل گئی عرض کی تھی اللہ کیڑا گناہ ہو گیا ساری عمر اڈیکا کردہ رہا جاما گئی اور ویخ کے آما گا اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چے بہ جاؤ تھوڑی دیر اڈیکلا سرکار آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکا کیویں اینا بے لائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکا کر دی ہے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی واریو بیڑائی بیخ جاواں جتے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھڑیا بالا بالا آیا او دے بالا وچ دوڑے او دے پیراں وچ چھالیں اندر آکے نکیا نکیا چیزاں چھمدا ہے نالے روندا ہے فرما دیا دی حالت بے کے میں بھی رون لگی پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیٹھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس گئی ملن آیا ساٹر چلے آؤ سونے آؤ میں کچھ نہیں مانگتا ہوں کوئی عرض کر چلے آؤ جب قیامت دیڑا آوے اپنے عاشقاں بھی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں اما عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے سرکار حجرے چاہ کے جب ایک فرمایا عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں عرض کر دیا سونیا تیرا کوئی اویس آیا سی نبی کریم فرما دنے عائشہ وہ کیویں دا سی عرض کیتی سونیا او دے پیراں وچ چھالے پے سن او دے بالاں وچ دھوڑ تے اونٹ دی کھل دا پھٹیا لباس کو درویش لگدا کدھروں دوروں ہی آیا سی نبی پاک رون لگ گئے تے رو کے فرما دنے واو یا اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے سرکار تشریف لے آئے باہر فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے اجے شام نہ پئی 8 پیر نہ گزرے تھے اویس گھر بھی پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی اویس آ گئے دکھ نہ بولے نہ گیا اما کہن لگی وے نبی وے خیائیں قدم پھڑ کے عرض کی دی اما لگدہ روندی آئی مر جانا ہے اما کہن لگی وے ہویا کیا عرض کی دی اما نبی کریم گھر نہیں ملے
ماں کہندی میں تھوڑی دیر اڈیک لینا سی عرض کیتی اما اڈیکے آنے کدھرے ماں دا بے ادب نہ ہو جاواں اللہ پھڑ کے سینے نال لا لیا تے ماں کہن لگی بے رونا تے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے میں ویس ماں دی خدمت کری جاؤ بے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے پھر دنیا نے نقشہ دیکھا سارا جگ تے رب نبی دیاں گلاں کرے تے نبی پاک نے صحابہ چ بیٹھ کے اکثر ویسے کرنی دا ذکر چھیڑ کے بیٹھ جانا اکثر ذکر چھیڑ کے بیٹھ جانا تے صحابہ نو فرمانا جنوں میرا اویس کدے ملے نا اود کول اپنی بخشش دی دعا کروایا جے او خواجہ ویسے کرنی اور میرے نبی نے فرمایا مقام کد نال ملے فرمایا ماں دی خدمت دی وجہ تو پتہ لگیا کائنات جنوں جیڑا بھی مرتبہ تے مقام مل دے نا وہ ماں دی دعا شامل نہ ہوگی تو مرتبہ نہیں مل سکتا جب تسی چاہتے ہو نا کہ ماں جنہ دیا زندہ نے تو مرتبہ مل جائے تو سویرے جان لگیا ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے جایا کرو تے جب ٹر گئیاں تے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ دی قبر تے حاضری دیا کرے رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے میں دعا گو ہاں کہ رب تعالیٰ انہاں سارے چاچیاں دی انہاں دی ماں انہاں دی دادی جیڑا جیڑا بھی رشتہ ہے اللہ تبارک و تعالیٰ مائی صاحبہ دے درجات دی بلندی فرمائے سید زہرہ پاک دی چادر تطہیر دا سایہ نصیب فرمائے نبی پاک دی امی جان دا صدقہ جنہ دے ٹر گئے اللہ انہاں دی قبرہ منور کرے تے جنہ دے زندہ نے اللہ ادب دی بھی توفیق دے تے خدمت دی بھی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین